توجہ فرمائے ذرا. عزیزان من آنا مسلمان ویرا اللہ دا نبی ابراہیم دعاواں کر رہے رب حبلی من الصالحین اللہ نیک بیٹا دے دے. فرمایا خلیلا خلیلا اچھی شان والا اچھی آن والا ایسا دیواں گا. فبشرناہ بغلام حلیم ایسی شان والا دیواں گا کہ چھری تھلے رکھے گا. خلیلا اوف نہیں کرے گا اوف نہیں کرے گا. ناصر مدنی توجہ فرمانا ذرا. عزیزان من توجہ فرمانا. حسنین دے نانا می فاطمہ دے بابا میری کالی کملی بڑی سرکار یو ہادیاں لباں والے وسوہا دے چہرے والے علم نشرہ دے سینے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے. فرمایا ماں دیاں قدراں کریا کر ماں نال پیار کریا کر. آئیاں گندیاں اولاداں رن پیچھے لگ کے ماں نوں مر بھائیا. اج رن بیمار ہو جائے چوک کے جنرل ہاسپٹل لے جانا ہے اتوں جمع مل جائے ایڈے مانگے شالی مارے لے جانا ہے. آنا ڈاکٹر جی ڈاکٹر جی ڈاکٹر جی ڈاکٹر جی شالا میرے سارے پیسے لگ جاون میری رن نو کچھ نہ ہوئے. اور رن مریدا رن دے کمرے وچ اسی لوان والے آؤ ماں نو ٹوٹا پکا نہیں لے کے دیتا. رن نو کاراں چ بٹھا کے لاہور دے سودو واٹراں دیاں سیراں کروان والے آؤ. ہائے ماں نو کدے ہائے چج دے کپڑے نہیں پوائے کملی والے. آقا محبوب سونے قدر کر کے ماں دی وکھا دتی ویکھ کے بہن رضائی نو میرے آقا نے کملی وچھا دتی. ہر قسم دی حمد و ثنا مولانا شریف الہوادی صاحب کہنے سنا دیو. اللہ جی لیٹے نے قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. نبی علیہ السلام دے بارے حضرت دا بیان سننا دل باغ باغ ہو جانا. اللہ جاندا نبی علیہ السلام دی شان دے بارے اندر رب دا قرآن بولیا اور بابا جی ترجمہ کر گئے. آندنے کاف کن دیاں منزلاں جے پہلیاں سین جدوں میرے محمد دی لوئی ہوئی سین لکھ دتا سی ختم رسالتاں دا اج مٹی آدم دی کوئی ہوئی سین. آیا سارے جہاناں دا چن بن کے جن دے وچ بائبل پیش گوئی ہوئی سین. سام زمین نو پاگ لگے جڑی مدتاں دی پہلے موئی ہوئی سی. اللہ پاک نے میرے نبی نو کنیاں شاناں تا اوے اج کتھوں کتھوں لوگ جمعہ پڑھ لی آئے نے اے نبی دی شان سنن واسطے آئے نے. اللہ جاندا ہے اتنی گرمی دے اندر بیٹھے نے میں دعا کرنا اللہ نے قبراں چ اسیاں نو فٹ فرما چھڈے. اللہ تے مرکز مار دے اج بھائی خلیل نے نا پہلے 1000 روپیہ ممبر دے اوتے رکھ دتا. انہاں دی محبت اللہ جاندا تے میری بہن نے کاڈے لا کے چھڈے نے آدھی چورا وی تلائی جا. اللہ اکبر اور کہڑا قاری عبدالحفیظ آج سن جڑی گل میں دسنا چاہنا آج سن ذرا مولوی میرے نام مناظرہ رکھ لوی تے بتی چونک ہوے شیخو پورے دا بتی چونک ہوے مناظرہ اوتے رکھ لوی رفل جدان تے ہوے یا اچھی آمین تے ہوے. سن سن میں شرط دسنی چاہنا میں شرط دسنی چاہنا میں نکا جا ہوندا تے ساڈی ایک بتر ماں جوندی سی اکثر پوتر پیندی سی میرے اپنے اندر گل وچ کلا مارتا تے پتر مج لوکاں دیاں فصلاں نو مارے. اگوں کلا کٹے پچھوں عبداللہ کٹے. مولوی اگر مناظرہ ہر گیا تے شرط ہوئی ہوئے گی تیرے گل وچ کلا ہوئے گا. اگوں کلا کٹے پچھوں عبداللہ کٹے. مولوی صاحب خیر دے دینا نام وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا
اچھی پڑھنے پتری درچی کو سبحان اللہ تے نبی دی شان بارے میرے گھر بولنا پتہ ہی کہ گل چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں ہوتی شان دا عبداللہ انصار صاحب گستانی شہید رحمت اللہ علیہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ آپ کو کیا تسمہ چلنا ہے آپ کو یزدانی کی للکار یزدانی کی للکار سن لے آئے قرآن سن لے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ پاک نے 2 کانفرنساں کروائیاں میں مولانا میر حمزہ صاحب سنا دیں جماعت دعویٰ والا الحمدللہ الحمدللہ ہم نے مارکہ کو کہا مارکہ والو ہم سے حافظ سعید مانگتے ہو اللہ کی قسم اٹھا کر کہتا ہو حافظ سعید کے قدموں کے اوپر جو مٹی لگی ہے وہ دینے کے لیے تیار نہیں تم پورا حافظ سعید مانگتے ہو حضرت گرامی قدر بابا شہید نے سمر کا اعلان کر دیا علامہ احتساب نہیں جائے لو پھر باقی انشاءاللہ کل سے تمہیں آخر دعوانا الحمدللہ جزاک اللہ خیر.